سبسکرائب کریں ہمارے چینل کو اور بیل آئیکن کو دبائیں تاکہ آپ ہماری ویڈیو سب سے پہلے دیکھ سکیں۔ نور یزداں کی تو سارے پڑھنا نور یزداں کی یہ رفتار ہے سبحان اللہ، ایک ہی پل میں سر عرش گئے اور آئے حضور۔ نور یزداں کی یہ رفتار ہے سبحان اللہ، صف بصف منتظر دید کھڑے ہیں قدسی۔ غور کرو، صف بصف منتظر دید کھڑے ہیں قدسی، صف بصف منتظر دید کھڑے ہیں قدسی، ہر نظر شائی کے دیدار ہے سبحان اللہ۔ سارے پڑھ لو، ہر نظر شائی کے دیدار ہے سبحان اللہ۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی، وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر بیدک الخیر بیدک الخیر انک علی کل شیء قدیر، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ انتہائی واجب الاحترام عالی مقام شوکت اسلام معزز سامعین حضرات، میری ملت دے عظیم نوجوانوں، دین متین دے عظیم سپاہیوں اور ختم نبوت دے بختاور فدائیوں، باپردہ گفتگو سماعت کرنے والی شرم و حیاتی پیکرا عفت ماب میریاں پاک دامن ماما بہنا بیٹھیاں، بحمداللہ رجب المرجب شریف دا اے آخری جمعہ مبارک اپنی منزل دی طرف گامزن نے بارگاہ لم یزل دے اندر التجائے اے کریم اللہ تینوں شب معراج دا واسطہ حضور علیہ السلام دے ہر نوکر دی مشکل آسان فرما۔ احباب جی بقار شمع رسالت پروانوں، اج دی گفتگو انشاءاللہ حضور دی بے مثل سیر دے حوالہ نال ہوئے گی۔ دوستانی گرامی قدر شمع رسالت پروانوں، اے ذہن چ رکھو جکن ساڑھے آقا بے مثل نے انجے ساڑھے محبوب دا معجزہ معراج بھی بے مثل۔ بہت توجہ، گفتگو شروع ہوئے کر پھر کھل کے آکو سبحان اللہ۔ ادھیوں میں تو پہلی دلیل دین لگا، تسی مچل جاؤ گے۔ حضرت آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک تھلڑے درجے دی میں بات نہیں کردا، درجہ نبوت دی بات کرنا۔ ہر نبی جدوں بھی اللہ دی بارگاہ چ گیا ہے وہ طالب بن کے گیا ہے۔ کی بن کے گیا ہے؟ طالب۔ کی بن کے گیا؟ بولو طالب۔ دوستانی گرامی قدر قرآن کریم دے اندر متعدد مقامات تے انہاں چیزاں دا ذکر ہے۔ موسیٰ علیہ السلام کوہ طور تے گئے نے تے رب دی دید دے طالب بن کے گئے۔ نہیں کھل کے آکو سبحان اللہ۔ حضرت موسیٰ علیہ السلام آپ کوہ طور تے گئے تے آپ یہ طلب لے کے گئے نے جڑا پردیاں وچ رہ کے گفتگو کردا ہے آج دی زیارت کرنے۔ نہیں اولی بول رہے ہو، کھل کے آکو سبحان اللہ۔ حضرت موسیٰ علیہ السلام نے پھر جا کے خود عرض کیتا ہے، اس ذہن چ رکھو، عرض کیتا مالک رب آرینی پردے وچ رہ کے گفتگو کرنے، تیری آواز اتنی مٹھڑی ہے، تیری دید عالم کی ہوئے۔ غور کرنا، آپ نے عرض کیتا مالک پردے ہٹا، میں اپنا دیدار کروا۔ ایدہ مطلب ہے یہ جڑے لفظ میں قرآن دے پڑھیں، حضرت موسیٰ کلیم اللہ آپ اللہ دے دیدار دے طالب بن کے گئے کوہ طور تے، توجہ کرنا۔ لیکن کائنات دے خالق نے کو لن ترانی کیا ہے، یہ تھے ان بزار دائے موقعہ نہیں، اتنا کہنا چاہنا ہر نبی طالب بن کے گیا ہے کہ حسین دا نانا 27 رجب نو طالب بن کے نہیں گئے، اللہ دے مطلوب بن کے گئے۔ نہیں اچھی بات نہ کو سبحان اللہ۔ حضور مطلوب بن کے، چونکہ میں پچھلے جمعے تے گفتگو دا اختتام اتھے کیتا ہے اور لفظ میں عرض کیتے سن کہ جبریل نے حضور دیاں تلیاں چومیاں اور چوم کے پتہ کی کیا جبریل امین نے سید الملائکہ بیت المعمور دا خطیب انہیں حضور دے قدم چومے نے چوم کے کیا ہے
اور اے سنیوں ذہن چ رکھیا کرو نوریاں دا سردار تلیاں چومے جے تلیاں چومن والا نوریاں دا سردار ہے تے جنہاں دیاں تلیاں چومیاں گئیاں حضرات لیکن اگلی بات سنو جبریل نے تلیاں چوم کے میرے آقا دی بارگاہ جڑی گل عرض کیتی ہے پتہ کی کیا ہے جبریل امین نے میرے آقا دی بارگاہ دی عرض کیتا سونیا ان اللہ اشتقاک لقائک یا رسول اللہ مازاد کاجل والیا اج اللہ تعالیٰ تواڈی ملاقات دا مشتاق ہے نہیں ایک اور مسکرا کے آکھو سبحان اللہ یہ جبریل نے میرے نبی دے قدم چومے نے چوم کے رض کی دے سونیا اللہ تعالیٰ تواڈی ملاقات دا مشتاق ہے یہ جڑی جبریل دی گفتگو ہے کتب حدیث دے اندر موجود ہے اب آپ یہ وقار بالخصوص مسلم شریف یہ جڑی حدیث دی معتبر کتاب ہے یہ دے اندر اے الفاظ موجود نے ارے تمام محدثین نے میرے نبی دا معجزہ معراج بیان کیتا ہے ہر محدث نے جبریل نے لفظ نقل فرمائے نے ارے جبریل نے میرے آقا دیاں تلیاں چوم کے گیا سونیا اللہ تعالیٰ تواڈی ملاقات دا مشتاق ہے اے جڑا جبریل پیغام لے کے آیا ایدا اے ارباب جی وقار مفہوم ہے اج مصطفیٰ کریم طالب بن کے نہیں جا رہے رب دی بارگاہ وچ مطلوب بن کے جا رہے اب آپ جی وقار غور کرنا شمع رسالت پروانو ساڈا تے اے وی عقیدہ نہ اب آپ جی وقار جبریل نے نبی دیاں تلیاں چومیاں ارے فرشتیاں دی امامت کرن والا بیت المعمور تے فریضہ خطابہ سر انجام دین والا اس جبریل نے حضور دے قدم چوم کے بتایا ارے پیغام کی دیتا ہے نہ جنت کی کلیوں میں دیکھا یہ صرف میں سوک واسطے تواڈے ارے جذبہ عشق رسول وچ اضافہ ہوئے تواڈے ایماناں نو جلا نصیب ہوئے او تیرا دل محبوب دی محبت اندر منور ہو جائے اس واسطے پڑھ رہے ہیں ایک باری محبت نہ تسی بھی ساتھ دیو جنت کی کلیوں میں دیکھا مزاجوں محمد کی تلیوں میں دیکھا ایک باری گونج پیدا ہو جائے یہ مبالغہ رائی نہیں اللہ دی قسم جے جڑے نہ لین حضور دے قدمین نہ لگے انہاں نہ لین دے تسمیں ڈالنے واسطے عیسیٰ روح اللہ تڑپے نے آئے آئے اٹھا کتاباں دا مطالعہ کر عیسیٰ روح اللہ نے عرض کیتا سی مولا مینوں وقت دے میں تیرے یار دے جوڑیاں دے تسمیں اپنے ہتھاں نہ ڈال دا او جنہ دے نہ لین دا مقام ہے انہاں دے قدمین دا مقام کی ہوئے گا تے جبریل نے ارے میرے محبوب قدماں دیاں تلیاں چومیاں نے سرور صاحب سامنے آؤ نا اب آپ جی وقار ایک ری پھر پیار نہ پڑھنا مزاجو محمد کی تلیوں میں دیکھا ایک ری گونج پیدا ہو جائے میرے آقا نال وفاواں کرن والی ہو میں سرکار دیاں تلیاں دے گفتگو نہیں کرنی اتنا کہنا چاہنا وا 27 شب اسرا ساڈا نبی اللہ دی بارگاہ وی طالب بن کے نہیں گئے مطلوب بن کے گئے نے اب آپ جی وقار ہن میں ایتھے دوسری دلیل دین لگا وا ارے اللہ دا قرآن 15واں پارا رب نے جدو یار دی سیر دا ذکر کیتا ہے رب نے یہ نہیں فرمایا میرا محبوب خود سیر تے آیا نانا ارے رب دا انداز ویکھ اللہ نے فرمایا لوگو سبحان الذی اسرا بعبدہ لیلا کائنات رب نے فرمایا لوگو سن لو میرا یار خود سیر تے نہیں آیا میں رب نے یار نو سیر کروائی نہیں نہ انج نہیں کھل گیا کو سبحان اللہ اے میں دوسری دلیل دے رہا ہوں حسین دا نانا ارے طالب بن کے نہیں مطلوب بن کے گیا ہے جن چ رکھو آدم علیہ السلام تو لے کے اج تک ہر مومن طالب بن کے اللہ دی بارگاہ وچ جاندا ہے تو تے میں نماز تے اونے ہاں ارے طالب بن کے اونے ہاں تو تے میں زکات دینے ہاں تے طالب دی حیثیت نال تو تے میں اللہ دی قسم جڑا نیکی دا کم کرنے آ نا تر بڑا پتہ ہے کیڑی حیثیت نال اللہ دی رضا دی طلب لے کے آیا کائنات دا رب راضی ہو جائے اے تیری میری طلب ہوندی ہے لیکن میں قربان جاواں حسین دے نانے دا مقام ویکھ میرا نبی طالب بن کے نہیں مطلوب بن کے تشریف لے
اب آپ جی وقار غور کرنا، اب آپ جی وقار یہ جڑی آیت رب العالمین نے اعلان فرمایا لوگو پاک کیوں ذات جس نے اپنے بندہ خاص نو رات دے قلیل ترین حصے دے اندر سیر کروائی ہے، اسرا بی عبدی کائنات دے رب نے اپنے بندہ خاص نو سیر کروائی ہے، ٹائم کیڑا لیلن رات دا قلیل ترین حصہ حضرات یہ پوائنٹ لے کے جانا ہے میرے آقا دی انفرادیت۔ اب آپ جی وقار حضور مطلوب بن کے گئے نے، اور چونکہ میں پچھلے جمعے گفتگو دا اختتام ایتھے کیتا ہے، میرے آقا براق تے سوار ہوئے نے، اور میں اسرا دی وضاحت کرن لگا ماں کائنات دے رب نے یار نو سیر کی شان نال کروائی ہے۔ حضرات براق دی پشتے میرے آقا سوار نے، ارے دائیں بائیں ملائکہ نے، اب آپ جی وقار جذب حسن طلب ہے قدم ساتھ ہے، دائیں بائیں فرشتوں کی بارات۔ نہیں انجنی ذرا شامل ہو جاؤ، جنہاں نو تقریر دا پہلا حصہ سمجھ آیا نا انہاں چپ نہیں بینا، اب بھابی جی وقار انہاں مل کے پڑھنا ہے جذب حسن طلب ہے قدم ساتھ ہے، دائیں بائیں فرشتوں کی بارات ہے۔ تھوڑا صاف کرو، آواز کم رکھو، دائیں بائیں فرشتوں کی بارات ہے۔ میرے مسلمان بھائیو لوگ دلہا بن کے نکل لینے، کسے دے براتی نان کے، کسے دے براتی او دے داد کے، کائنات دے ہر بشر دے براتی فرشی بن دینے، ایک کملی والا جی دے براتی رب نے عرشی بنائے۔ آئے آئے تے پھر کیوں نہ پڑھئیے جذب حسن طلب ہے قدم ساتھ ہے، دائیں بائیں فرشتوں کی بارات ہے، دائیں بائیں فرشتوں کی بارات ہے، دائیں بائیں فرشتوں کی بارات ہے۔ اللہ اللہ میرے آقا نالوں فاواں کرن والے ہو، مصطفیٰ کریم دی سواری دا آغاز ہویا ہے حضرت جمعہ حانی دے کر تو دوستان گرامی قدر اللہ نے قرآن دے اندر ادا ارباب جی وقار آغاز دا ذکر پتا ہے کتھوں کیتا ہے لیلم من المسجد الحرام الى المسجد الاقصی، رب نے فرمایا لوگو میں یار نو سیر کروائیے مسجد حرام تو لے کے مسجد اقصی تک۔ ایک کھول کیا کو سبحان میں یہاں ایک پیغام دینا چاہتا ہوں، بڑا خوبصورت پیغام ہے۔ ہمارے رب کو اپنے گھروں سے کتنا پیار ہے۔ یہ مساجد وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ، یہ کسی اور کا گھر نہیں، یہ مساجد اللہ کا گھر ہے۔ یہ کن کے گھر ہیں؟ اللہ کے، تمام دنیا کی مساجد۔ رب کو اپنے گھر سے اتنا پیار ہے کہ رب نے محبوب کی سیر کا آغاز بھی مسجد سے کیا، من المسجد الحرام الى المسجد الاقصی۔ احباب جی وقار آگے والی تو بعد میں ہے نا، معراج کا جو معاملہ ہے وہ بعد میں ہے۔ اللہ نے دنیا کو بتا دیا میں نے محبوب کی سیر کا آغاز مسجد حرام سے کیا، اور زمین کے اوپر میں محبوب کو مسجد حرام سے لے کر مسجد اقصی تک لے گیا۔ دوستان گرامی قدر شمع رسالت پروانو کئی بندے ہونے جنہ دا مسجد بھی دل ہی نہیں ہے بندے، یہ ذہن چ رکھو ساڑھے معاشرے دے اندر جڑے غافل لوگ نے، آپ تے نیک لوگ ہو، متقی ہو، پرہیزگار ہو، جڑے میری طرح غافل لوگ نے دیکھیا ہے کہ اگر مسجد وچوں آ بھی جان تے انہاں دی خواہش ہوندی ہے کس ویلے ساڈی اتھوں جان چھٹے۔ حضرات میرے آقا نے فرمایا کہ جڑا مومن ہے وہ مسجد وچ انج خوش ہوندا ہے جکن پانی وچ مچھلی خوش ہوندا ہے۔ دوستان گرامی قدر شمع رسالت پروانو جڑا مومن ہے، دوستان گرامی قدر اللہ نو مساجد نہ اتنا پیار ہے، رب نے یار دی سیر دا آغاز بھی مسجد تو کروایا۔ کتھوں کروایا بولو؟ مسجد۔
اچھا پھر یار نو لے کتھے گیا؟ مسجد اقصا. کتھے بولو؟ مسجد. آؤن امام الانبیاء نال وفاواں کرن والیو رب نے خود تعارف کروایا. رب نے فرمایا لوگو یہ مسجد اقصا ہوئے جدے اندر بھی برکتاں نے باہر بھی برکتاں نے. حضرات توجہ کرنا، حالانکہ دنیا دے اندر جتنیاں مساجد نے او دے اندر برکت ہے. اے مرکزی جامع مسجد توکلی جتھے اسی ہن اس ٹائم موجود ہاں جڑی اے دے اندر برکت ہے او باہر نہیں. اب آبے جی وقار اے جڑا بازار ہے او دی حیثیت اور ارے مسجد دا جڑا ارے برآمدہ تے شین ہے تے حال ہے اے دی حیثیت اور اب آبے جی وقار مسجد دے اندر برکت ہوندی ہے باہر نہیں ہوندی. ارے دنیا دیاں جنیاں مساجد نے ساریاں دا یہی معاملہ ہے، مسجداں دے اندر برکتاں ہوندیاں نے باہر نہیں ہوندیاں. لیکن رب نے یار نو دولہا بنا کے جس مسجد وچ رب لے کے گیا ہے یہ مسجد ہے جدے اندر بھی برکتاں نے باہر بھی برکتاں. اب آپ جی وقار غور کرنا میرے آقا نال وفاواں کرن والیو الذی بارکنا حولہ رب العالمین نے فرمایا لوگو اساں دے ارد گرد برکتاں رکھیاں نے قبلہ. ارے بڑیاں تفسیراں پڑھیاں مسجد اقصا تو باہر برکت دی وجہ کی ہے جڑی تفسیر پڑھی ہے نا اب آپ جی وقار یہی ملیا ہے او دی باہر برکتاں دا راز پتہ ہے کہ اوتھے 313 رسولاں دے مزار اتھے 313 رسولاں نے مزار نے جنہاں دے سر تے رب نے تاج رسالت سجایا اتھے انہاں دے مزار نے یار نو ابابِ وقار کائنات دا خالق دولہا بنوا کے ارے جبریل کول تلیاں چموا کے فرشتیاں نو براتی بنوا کے اس مسجد وچ لے گیا. ارے جس مسجد دے باہر ارے برکتاں ہی برکتاں. چھن میں بڑا اعلی ایک نقطہ بیان کرن لگا وا او دی وجہ اے میرے مسلمان بھائیو اسی بابا فرید دے مزار تے بھی جانے ہیں اسی حضور خواجہ سید عثمان مروندی جنہاں نو عرف عام دے اندر لال شباز کلندر آکھیا جاندا ہے اسی انہاں دے مزار تے بھی جانے ہیں اسی داتا علی حجویری دے مزار تے بھی جانے ہیں. غیرت مند سنیو لوگ آندے نے اے پتہ نہیں مزاراں تے کیوں جانے نے. ارے کوئی بدعت دا فتوی لاندا ہے کوئی شرک دا فتوی لاندا ہے. میں کہیا ساڈے تے بدعت تے شرک دے فتوی نہ لا. رب یار نو 27 شب اسرا اتھے لے کے گیا جتھے 313 اللہ والیاں دے مزار. ذرا پوائنٹ وال غور کرو نا. اب آپ یہ وقار رب خود محبوب نو لے کے گیا رب نے اسرا سیر کروائی تے لے کے کچھے گیا جتھے 313 اللہ والیاں دیاں قبراں اللہ والیاں دے مزار. غیرت مند لوگو اسی امتی ہو کے جائیے لوگ ساڑھے تے شرک دے فتوے لاندے نے. ایک قمرالدین سیالوی دے مزار تے گیا ہے اے پیر محمد کرم شاہ لدری آپ دے مزار تے گیا ہے اے سلطان نے پاہو تے مزار تے گیا ہے تے قبراں تے جانا شرک. میں کیا نانا اے شرک نہیں اے حسین دے نانے دی سنت. اب آپ جی وقار میرے آقا نال پیار کرن والے ہو اس پوائنٹ وال تساں غور کرنا ہے دوستان گرامی قدر شمع رسالت دے پروانو. اب آپ جی وقار اے بھی سینچ رکھو رب یار نو لے کے گیا ہے. اگر رب نو اے پسند آیا رب نے انتخاب کیتا ہے اج میں محبوب نو دولہا بنوایا ہے چونکہ یار نے میری رضا واسطے پتھر کھادے نے. ارے یار نے میری رضا واسطے اپنی گردن تے اجریاں برداشت کیتیاں. ارے محبوب نے پیراں میں کنڈے برداشت کیتے. ارے مکے دے کافر گالیاں دیندے رہے میرا یار میری توحید دا ترانہ پڑھدا رہیا. میرے محبوب نے بے وفائی نہیں کیتی میرے محبوب نے توحید دا دامن نہیں چھڑیا. اب آپ جی وقار اج رب یار نو سیر کروا کے محبوب نو دسنا چاہندا سونیا تیرا مقام اتنا اعلیٰ وے اج میں تیری سواری براق بنوایا تیرے براتی فرشتے بنوائے نے. لوگو میرے نبی نال وفاواں کرن والے ہو شمع رسالت دے پروانو. ہن میں بات اگے بڑھان لگا لیکن ایتھے میں اے لازمی پڑھاں گا یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے. ایک اور محبت نہ سرور انبیاء تیری کیا بات ہے. سرور انبیاء تیری کیا
رات ہے۔ میں ایک چیز عرض کیتی ہے 313 جتھے اللہ والیاں دے مزارات رب خود محبوب نو اتھے لے کے گئے۔ اے نص قطعی ہے، اے قرآن ہے، بخاری مسلم نہیں۔ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا انه هو السمیع البصیر۔ اے بالکل حقائق نے رب محبوب نو شب اسرا 27 رجب المرجب اس مقام تے رب لے کے گیا جتھے اللہ والیاں دے مزارات نے، اللہ والیاں دے مزارات۔ اس سیر دا حصہ ہے، محبوب دی سیر دا حصہ ہے۔ مسجد حرام تو مسجد اقصی جتھے 313 اللہ والیاں دے مزار، اتھے کہ میں دلیل دین لگا اور بڑی حضور دی ایک سیرت دی جھلک پیش کرنے لگا۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم مدینے پاک تو سفر تے روانہ ہوئے تے سیدنا صدیق اکبر حضور دے نال تھوڑے صاف کرو نا، اصل مینوں اپنے نہ روانہ ہوئے۔ یہ میں صرف ایک دلیل دین لگا چونکہ اسی اللہ والے دے مزارات تے جاننے ہیں اور یہ عقیدہ بیان کرنا بڑا ضروری ہوندہ ہے۔ یہ ذہن چ رکھو، اگر عقیدے دی اہمیت رب دی بارگاہ وچ نہ ہوندی پھر رب سورہ منافقون نازل نہ کردا۔ بہرحال اس پوائنٹ وال تساں غور کرنا ہے۔ سرکار سفر تے روانہ ہوئے 6 کلومیٹر دے فاصلے تو بعد اب آبی جی وقار ایک ڈیرہ ہے، اس ڈیرے دے مالک دا نام جناب طلحہ ہے۔ حضرت طلحہ اپنے جانورانو چارہ ڈار رہے سن تے حضرت طلحہ نے آج تک رخ مصطفیٰ نہیں سی ویکھیا، آپ اپنے معاملات مصروف رہندے سن۔ اب آبی جی وقار آج کی ہویا ہے، حضرت طلحہ مال نو چارہ ڈار رہے نے، جانورانو گھاس پہ ڈال جاگے نے روف صاحب چودھری یونس صاحب حضرت طلحہ دی ڈیرے دو سامنوں پگ ڈنڈی ہے، سرکار گزر رہے نے، حضرت طلحہ دی اچانک نظر رخ مصطفیٰ تے پہ گئے۔ اوے لوگوں توجہ کرے آجے حضرت طلحہ نے آج میرے آقا دا چہرہ پہلی واری ویکھیا، آج تک طلحہ میرے نبی دی دید نہیں سن کر سکے، آج پہلی نظر رخ مصطفیٰ تے پئی ہے نا۔ حضرت طلحہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے اندروں آواز آئی، اوے طلحہ تو سونے بڑے بڑے ویکھے نے پر اینا ورگا حسین آج تک۔ اب آبی جی وقار غور کرنا، اللہ صاحب نو حضور دی دید نصیب فرمائے۔ ارے سرگودہ والے ہو، حضرت طلحہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے پتہ کی کیتا ہے، فوراً آپ نے اتھے مال نو چارہ ڈالنا چھوڑے ہے۔ اب آبی جی وقار آپ نے کپڑے بھی نہیں بدلے، تو ان پتہ ہے جانورانو چارہ ڈالن والا لباس کس طرح ہونا ہے۔ او سرگودہ والے ہو، حضرت طلحہ نے کپڑے اس واسطے نہیں بدلے، اندروں محبت دی دنیا نے آکیا طلحہ کدھرے کپڑے بدلنے دیر نہ ہو جائے۔ انہا پوائنٹاں مل غور کرو۔ اب آبی جی وقار دل کردہ میں پڑھتا جاما روح پرواز کر جے۔ اب آبی جی وقار حضرت طلحہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے لباس بھی نہیں بدلیا، انہا ارے کپڑیاں دیندر طلحہ دوڑ کے آئے نے، رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم نے سامنے آگے امام الانبیاء نو اینجا ہاتھ مبارک دا اشارہ طلحہ نے کیتا کائنات دا پیر اجنبی دے اشارے تے رک گئے۔ ذرا غور کرنا نا اجنبی دے اشارے دے، میں تاں اجنبی آکھیا قبلہ حضرت طلحہ نے ازے تک میرے نبی دا کلمہ پڑھے ہی کوئی نہیں، ارے صحابی بنے کوئی نہیں سن، گلے بچ میرے آقا دی غلامی دا پٹا آئے نہیں۔ ڈاکٹر افتخار شیفی صاحب، حافظ سعید صاحب، بڑے بڑے معزز مہمان تشریف لے آئے ہو، حضرت طلحہ اجنبی نے، پر میں قربان جاما حضور دی شان کریمی تو اللہ اکبر، اجنبی دے اشارے تے اللہ دا یار رک گیا۔ رحمت دو عالم رک، اے ڈبلیں کم کر دو، ان سادہ کر دو۔ بہت شکریہ، ایک اور کھل کے آکھو سبحان اللہ، بہت توجہ کر، یعنی آواز چ پاور ہونی چاہیے۔ میں تو ان پتہ جتنے زور نہ بولنا، آج میں نے محسوس ہوتا ہے کہ وہ میرے اندر زور ہی ختم ہو گیا۔ اب احباب سی وقار اگر سمجھ تو نہ آ گئی ہے نا، میں بولنا آواز چاہیے پاور نہ نکلے، پتہ چلے آواز نہیں کر رہی۔ ایک اور پھر کھل کے آکھو سبحان۔ حضرات حضرت طلحہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی میں بات کر رہے ہیں اور بات چل رہی ہے من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله۔ حضرت طلحہ دے اشارے تے حضور رک گئے نے، طلحہ اجنبی نے، لوگو شمع رسالت دے پروانو
اج تو پہلا طلحہ دی میرے آقا نہ ملاقات نہیں ہوئی حضرات اج تے لوگ تعارف ہون دے باوجود جڑا شہرت یافتہ ہے پاویں میدان سیاست دے اندر ہے حضرات پاویں میدان خطابت دے اندر ہے ارے لوگ اپنے ارے متعارف بندے نال بھی جڑا شہرت یافتہ آدمی ہے انہاں گفتگو کردا ہے نہ ملاقات قربان جاواں حسین دے نانے دی ارے شان کریمی تو حضور اجنبی دے اشارے تے اللہ اکبر کبیرہ شمع رسالت پروانوں اس واسطے اسی مسلمان پتہ کی کہنے ہونے سونیا بلکہ میرا عقیدہ بیٹوانا صاحب حضرت طلحہ دی اشارے تے جدوں کائنات دا پیر رکے ہونا ہے تے طلحہ پاک نے آپ دی روح نے اے کیا ہونا سونیا تو کملی دا مالک سمانے دا مالک تو کملی دا مالک سمانے دا مالک ذرا غور کرو میرے آقا نال پیار کرن والی ہو حضرت طلحہ نے اشارہ کیتا کوئی تعارف نہیں اب آبے جی وقار پہلی ملاقات ہے اب آبے جی وقار توجہ کرنا اب آبے جی وقار طلحہ دے اشارے تے رحمت للعالمین رک گئے نے میرے آقا رک گئے نے لوگو طلحہ نے تے پھر وجد بھی چاہ کے کہنا سی تو کملی دا مالک سمانے دا مالک تو اپنے پر آئے پکانے دا مالک کدی مایوس نہ ہویا کرو ارے مسلمانوں میں ہاتھ بن کے آکھاں گا کدی مایوس نہ ہویا کر او جنہیں پتھر مارن والیاں نو معافیاں دتیاں نے او درود پڑھن والیاں نو معافی کیوں نہیں دین گے حضرات میرے آقا نال پیار کرن والے ہو اے جملہ عقیدت نہ پڑھنا ہے او دی وجہ اللہ نے قرآن دے اندر اعلان فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم اگے کیے اگے صرف بلال نہیں بل عمر نہیں بل عثمان نہیں صرف بل علی نہیں اگے کیا لوگوں کائنات رب نے فرمایا بالمؤمنین رؤوف الرحیم ذرا غور کرو ہور ہولی بولو اچھی آواز رکھو سبحان اللہ اب آبے جی وقار اے آخری جمعہ اب آبے جی وقار رجب المرجب آج سرکار دی سیر دا ذکر آج حضور دے دلہ بننے دا ذکر کرنا اوے لوگوں میرے نبی نال مفاہمہ کرن والے ہو حضرت طلحہ دے اشارے تے جگ دا پیر رک گیا در یتیم رک گئے رحمت للعالمین رک گئے حضرت سیدنا صدیق اکبر نال نے لوگوں طلحہ میرے آقا نو پتہ کیا نے ماں دیا کریم آندے نے سونیا مینو تواڈے نام دا کوئی پتہ نہیں مینو تواڈا کوئی تعارف نہیں لیکن چہرے تسی بڑے کریم لگ دے ہو اب آبے جی وقار تے پتہ کی آندے نے اے دے دسو آپ کون ہو اللہ دی قسم جے میرے آقا دے چہرے تے مسکراہٹ آ گئی شب اسرا دا دلہ مسکرایا کائنات دا یار مسکرایا حضور نے مسکرا کے اے نہیں آکھیا اوے طلحہ اپنے کپڑے تے ویکھ اپنا لباس تے وے گلاں کدے نال پیا کرنا ہے غیرت مند لوگوں طلحہ دے کپڑے ملوٹے نے اللہ دی قسم جی حضور طلحہ دے لباس دی گل نہیں کر دے میرے آقا مسکرا کے آندے نے اوے مینوں پیا پوچھنا ہے میں کون ہاں سن لے انا محمد رسول اللہ میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوگوں خدا دی قسم جے طلحہ دیاں چیخاں نکل گئیاں فوراں میرے نبی دیاں قدماں تے گرے نے آندے نے سنیا ارے سنیا بڑا سی پر میں ویکھیا بھی اس تو والا ہے ارے قدماں تے گر کے آندے نے سنیا تیرے قدموں میں آنا میرا کام تھا میری بگڑی بنانا تیرا کام ہے ارے گفتگو لمبی نہ ہو جائے
تھوڑا جنا ساتھ دیو حضرت طلحہ حضور دے قدماں تے گرے نے طلحہ تیرے مقدر نو سلام طلحہ تیری نصیباں نو سلام جنہاں دے روزے دی جھلک ویکھنے واسطے کائنات دا مومن تڑپدا ہے اج انہاں دے قدماں دی بوسی تینو قدم بوسی نصیب ہو رہی ہے تیرے قدموں میں آنا میرا کام تھا میری بگڑی بنانا تیرا کام ارے لوگو حضرت طلحہ نے میرے نبی دا کلمہ پڑھے ہے اس گل نو میں کلوز کر لگا جدو کلمہ پڑھ لیا ہے اب آبے جی وقار تاں جسی کہنے ہونے جن کو آقا سے ایمان کی دولت ملی ان صحابہ کی عظمت کی کیا بات گوج پیدا ہو جائے ان صحابہ کی عظمت گونج پیدا ہو جائے کوئی زبان خاموش نہ رہے ہو سنیوں جکن مولا علی دا ذکر مچل کے کرنا ہے انجے علی دے یاراں دا بھی ذکر مچل کے کرنا ہے پتا چلے سنیاں نو جتھے آل دا حیا ہے اوتھے نبی دے اصحاب دا بھی حیا ہے اے میرے پیر بھائی نے بیراشی مرید نے اللہ انہاں دی محبت قبول فرمائے کر تڑپ کے پڑھنا ہے جن کو آقا سے ایمان کی دولت ملی ان صحابہ کی عظمت کی کیا بات ہے اے سرگودا والے ہو جدو کلمہ پڑھ لیا سرکار چلن لگے نا اللہ دی قسم طلحہ نبی دیاں قدمہ دے گر گئے نے آندھنے سونے آن توڑے تو بغیر میرا دل کوئی نہیں لگنا آیا آندھنے سونے آن توڑے تو بغیر ہون میں سکون کوئی نہیں ہونا ایتھے تھے کعبہ سامنے سی اے مکے دیاں کافرانے عثمان غنی نو آکھیا ارے کعبے دا طواف کرنا جیتے کر لو عثمان غنی نے فرمایا میں یار تو بغیر طواف کوئی نہیں کرنا حالانکہ حضور مقام حدیبیہ تے موجود سن سرکار مدینہ مقام حدیبیہ تے جلوہ فرود نے عثمان غنی دا نظریہ ویکھ اور ذوالنورین دا نظریہ ویکھ ذوالنورین نے آکھیا ہے طواف ادو کرنا جدو کعبے دا بھی کعبہ سامنے تے اب آبے جی وقار غور کرنا اسی تانی تے شیخ صحیح صاحب مچل کے کہنے ہونے آنکھ والا تیرے چوپن کا تماشا اوے لوگوں غور کرو نا حضرت عثمان غنی صاحب نظر نے یہ آنکھ والا جنا ہے اوے میرے نبی نال پیار کرن والے ہو جس کعبے دا طواف کرنے واسطے تو 12 لاکھ لا کے جانا ہے او کعبہ عثمان غنی دے سامنے پر عثمان نے یار تو بغیر پھر بھی اودا طواف کوئی نہیں آنکھ والا تیرے جوبن کا تماشا دیکھے اوے سنیو میری ساری زندگی گزر گئی عقیدہ بیان کر دیا میں ایتھے بھی عقیدے دا پوائنٹ کرن لگا ماں جڑے لوگ آندے نے مسجد وچ مصطفیٰ کریم دا خیال نہ لے آوے اجے اللہ تو علاوہ کسی اور دا خیال میں کیا کعبے دے طواف تو وڈی عبادت کوئی نہیں اوے لوگو او عبادت سامنے میں لیکن عثمان غنی نے دنیا نو دسیا ہے وجود کعبے دے سین وچ روح محمد دا طواف بھی حضرت عثمان غنی سب کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ میں پتہ کس جنے دا نام پیا لینا ماں اوے جدے آن تے میرا نبی ننگی پنڈلی کا جلین او کو عثمان لینا تو اچھی بات نہ پیا لوگوں اوے جن میرا نبی 2 بیٹیاں عطا کرے انہوں عثمان لینا اوے جڑا محمد دا دورہ دماد بنیا انہوں عثمان غنی آندے نے میری تقریر لمبی نہ ہو جائے بس این میں کلوز کرن لگا ماں آنکھ والا تیرے چوبن کا تماشا دیکھیں آنکھ والا تیرے چوبن کا تماشا دیکھیں آنکھ والا تیرے چوبن کا تماشا دیکھے دیدہ کور کو کیا آئے نظر کیا
اللہ اللہ بڑا عبدہ اللہ ماحول حضرت طلحہ نے مین اپنا ایڈریس دیو چودھری یونس صاحب اس لیے حضور نے یہ نہیں فرمایا ایڈریس پوچھنے تے ابو بکر کو پوچھا حالانکہ ابو بکر پاک نال سن اللہ دی قسم جے ایڈریس ہی دسنا سی نا اوے میرے نبی نے صدیق دی ڈیوٹی نہیں لائی انہیں یہ نہیں کہ ابو بکر کو پوچھ لینا نا حضور خود طلحہ نو ایڈریس دس دیاں پتہ کی آنے لیں تیرے ڈیرے تو جڑی بستی 6 کلومیٹر دور پہلا یسرب سی ساڑھے ہونا مدینہ بن گیا اوتھے کھجوراں دے پتیاں دی مسجدی اذان بلال پڑھ دے آئے ایک کوئی کھل کے آکو سبحان اللہ رہ گئی رسم اذان روح بلالی نہ رہی رہ گئی رسم اذان روح بلالی نہ رہی فلسفہ رہ گیا تلقین غزالی نہ رہی میرے آقا نے فرمایا اے نمازاں دا شڈولی فجر زور اثر مغرب عشاء اللہ دی قسم جے سرگودے والے ہو جدو حضرت طلحہ نے نمازاں دا شڈول دل دی تختی تے رقم کیتا ہے ہن طلحہ دی وفا ویکھ محدث لکھ دے نے جب تک طلحہ دے جسم وچ روح پرواز نہیں ہوئی ہر ارے نماز طلحہ نے حضور دے پیچھے آ کے پڑھی میرے آقا دے پیچھے آ کے ان لوگوں توجہ کرنا ہر نماز ایک کھول کے آکو سبحان اللہ اچھی بات نہ آکو سبحان اللہ اب آبے جی وقار ہر نماز میرے نبی دے پیچھے جدو حضرت طلحہ دا وصال ہو گیا آپ قبر بھی چلے گئے نے بعد از غسل بعد از کفن بعد از جنازہ اے چون میں اصل نقطہ بیان کرنے لگا ہوں حضور ابو بکر نوانے نے آؤ چلیے طلحہ دے مزار تے جانا حضرت طلحہ دی قبر تے جانا ہے لوگوں غور کرنا طلحہ دے مزار تے حضور تشریف لے کے آئے نے اب آبی جی وقار میرے آقا نے دعا منگی ہے ان دعا اگلی بڑی لمبی اتنا کہنا چاہنا وا لوگوں میرے نبی نال وفاواں کرن والے ہو جڑا اسلام دا بن کے مرے او دی قبر تے جانا اے تاجدار ختم نبوت اچھی بات نہ کھو سبحان اللہ اچھا ایک میں اور بڑی سپیشل نقطہ میں حدیث پڑھن لگا ایک تے 313 رسولہ نے مزار دوسرا تسا علماء کو حدیث سنی سرکار نے فرمایا رأیت موسیٰ فی قبر وہو قائم یصلی حضور نے فرمایا کہ میں نے دیکھا موسیٰ اپنی قبر میں کھڑے ہو کر نماز پڑھ رہے تھے اور کھول کیا کوئی یار سبحان اللہ والے نے مزارات تے جاندے ہو اس ذرا پوائنٹ وال غور کرنا ہے سیر ہو رہی ہے رب یار نو سیر کروا رہا ہے تے رب اپنے محبوب نو گزار کی تھو رہا ہے جتھے حضرت موسیٰ علیہ السلام دا مزار کی یہ بولو مزار حضرت موسیٰ کریم اللہ دا مزارے پا کے توجہ کرنا تھی حضور فرماندے نے میں اپنی اکھاں نال ویکھ رہا کہ آپ اپنے قبر مبارک کھڑے ہو کے نماز اتنے مختلف محدثین نے ادھی وضاحت کی تھی مفسرین کرام نے لیکن میں صرف ایک جملہ کہنا چاہنا اگر اسلام دے وفاداران یا قبران تے اللہ والیاں دے مزارات تے جانا شرک ہوندا بدعت ہوندا تے میرے آقا نو رب اس رات نو قبر موسیٰ تو نہ گزار احباب جی بکار ایک کلیئر ہو گیا اگے پھر 313 رسولان دے مزار نے جتھے حضور تشریف لے گئے مسجد اقصی مسجد بولو سارے بولو مسجد اقصی مسجد حرام تو لے کے مسجد اقصی اور اتھے منظر پتہ کی ہے اللہ اکبر سارے نبیاں نے حسین دے نانے دا استقبال کیتا ہے یہ برات چلدی سواری میں پچھلے جو میں عرض کیتا سی باغ عالم میں باتیں بہاری چلی سرور انبیاء کی سوارے چلے ایک اور محبت نہ سرور انبیاء کی سوارے چلے سارے پڑھ لو سرور انبیاء کی سوارے چلے اللہ اکبر کبیرہ سارے نبیاں نے میرے آقا دا استقبال کیتا ہے ارے 1.25 لاکھ نبی رسول پیغمبر اب آبے جی وقار میرے سنی مسلمان بھائیو ایک کتھوں آئے نے اب آبے جی وقار ایک نبی آسمان تو آیا ہے ارے ایک نبی جنت وچوں آیا ہے دوسرے اپنے مزاراں وچوں اٹھ کے آئے نے اے دا مطلب ہے سارے نبی مزاراں وچ زندہ
ایک باری کھول کے آکھو سبحان اللہ. سارے نبی سارے مزاراں بھی زندہ نے. اگر نعوذ باللہ مردہ ہوں دے سرکوتا والیو اے نبی مزاراں بھی چوٹ کے سرکار دے پیچھے آ کے مسجد اقصی وچ نماز ادا. بندے ہو آپ نے مسلک دیوبند ہو اہل حدیث ہو اہل تشیع ہو سب کے سکالروں سے سنا ہے میرے آقا کے نام کے ساتھ لگایا جاتا ہے امام الانبیاء. امام یہ حضرت آدم صفی اللہ کے نام کے ساتھ نہیں لگایا جاتا. آپ ابو البشر ضرور ہیں لیکن امام الانبیاء نہیں. جتنے نبی پیغمبر رسول کائنات میں تشریف لائے جب امام الانبیاء کہا جاتا ہے تو امام تو حضور تب بنے ہیں جب نبیوں نے میرے آقا کی اقتداء میں عبادت خدا کی ہے. نماز پڑھی ہے. کیا پڑھا ہے؟ نماز پڑھی ہے. حضرات توجہ چاہتا ہوں میرے آقا سے وفائیں کرنے والوں یہ ذہن کے اندر رکھو یہ جو عبادت ہے یہ فقط روح نہیں کرتی. روح اور جسم یہ دونوں ملے تو پھر عبادت ہوتی ہے. حضور نبیوں کے امام بنے اس کا مطلب یہ ہے کہ نبیوں کے جسم کو قبر کی مٹی کھا نہیں سکتی نہ کھایا ہے نہ کھا سکے گی. اتنا کہنا چاہتا ہوں جو مقتدی ہیں ان کے جسم کو قبر کی مٹی نہیں کھا سکی جو امامت کے مصلی پہ کھڑے. اعلیٰ حضرت نے تائیں کیا ہے تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ. محبت نہ پڑھ لو ایک اور تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ. میری چشم عالم سے چھپ جانے والے اللہ اللہ تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ. میری چشم عالم سے چھپ جانے والے. اللہ اکبر کبیرہ. امام الانبیاء دی غلامی دا پٹا گلے میں ڈالن والے ہو سرکار نے سارے نبیان دی امامت کروائی. اے کو ختم کر دیو ہاں بالکل سادہ کر دیو. دوستان گرامی قدر مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھن والے ہو. ارے جدوں میرے آقا نے امامت کروائی ہے انہاں ذہن چ رکھو امامت دے مصلی تے حضور خود تشریف نے لے گئے. امامت دا مصلی خالی سی سارے نبی صفیاں میں ارے صفاں میں کھڑے سن. جبریل میرے آقا دی بارگاہ وچ کر دینے سونےاں اج اس امامت دے مصلی دے تساں قدم رکھنے نے اج نبیاں دی امامت تساں کروانی ہے. تمام مکاتب فکر دا ارے اس گل تے اتفاق کے کسے دا اختلاف نہیں. حضور نے نبیاں دی امامت کروائی ہے. امامت دا مصلی جبریل نے دیتا ہے. میں کہیا جنوں امامت دا مصلی جبریل دے وے انہاں دی امامت منی جاندی ہے تے جنوں امامت دا مصلی جبریل دا آقا دے وے. ذرا غور کرنا نا ابو بکر ہونے جنہاں نو امامت دا مصلی میرے آقا مصطفیٰ کریم نے عطا فرمایا. اب آپ جی وقار سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نال وفاواں کرن والے ہو مصطفیٰ کریم دے غلام بیٹھے ہو. یہ جڑی رات نا دو اعزاز میرے نبی نو نصیب ہوئے نے جڑے کسے آرے نبی نو نصیب نہیں ہوئے. ایک تے حضور امام الانبیاء بنے نے دوسرا میرے آقا نو یہ بھی اعزاز نصیب ہویا سرکار امام القبلتین بنے. کی بنے نے امام سارے بولو یار امام بازو کڑ کے بولو امام دو قبلوں کا امام. دو قبلوں کا سارے بولو دو قبلوں کا امام القبلتین کا اعزاز کسی اور نبی کو نصیب نہیں ہے. یہ صرف ہمارے آقا کو نصیب ہوا ہے. امام القبلتین. امام الانبیاء کا بھی اعزاز ہمارے آقا کا ہے. امام القبلتین اس کا بھی اعزاز ہمارے آقا کا ہے. دوستان گرامی قدر اس کے بعد خطبے جبریل نے حضرت آدم صفی اللہ نے کہا کہ آپ خطبے دا آغاز کرو چونکہ سرکار صدارت فرما رہے ہیں. آکو سبحان اللہ. ہن آدم علیہ السلام جکن اج راتی ایتھے انشاءاللہ پروگرام ہونا ہے تو اس تشریف لے آؤ گے نا تے ہر پروگرام بھی تمہیں پتہ ہے ایک شخصیت صدارت فرماندی پروگرام اس دی صدارت دے اندر چلدا ہے اور جیڑا جلسہ مسجد اقصی وچ ہویا ہے او دی صدارت کملی والے نے فرمائی. جبریل امین نے حضرت آدم علیہ السلام نے کہا جی آپ اس طرح کرو آپ خطبے دا آغاز کرو. پہلی گفتگو پہلی تقریر پہلی سپیچ مسجد اقصی دے اندر او آدم صفی اللہ نے کی تھی.
آپ نے خطبے دے دوران کی ارشاد فرمایا ہے؟ آپ نے فرمایا کہ تمام تعریفاں اس اللہ دیاں جس رب نے مینوں مسجود ملائکہ بنایا، جس رب نے مینوں صفی اللہ بنایا ہے اور ابو البشر بنایا ہے۔ اے آپ نے خطبے دے دوران ایک گفتگو ارشاد فرمائی، مسجود ملائکہ، ابو البشر، صفی اللہ۔ دوستان گرامی قدر، پھر حضرت ابراہیم علیہ السلام تو حضرت آدم علیہ السلام تو بعد حضرت نوح علیہ السلام آپ نے خطبہ ارشاد فرمایا اور آپ نے کیا تمام تعریفاں اس اللہ دیاں نے جس نے مینوں طوفان تو نجات عطا فرمائی۔ ایک کھول کے آکھو یا سبحان اللہ۔ اے ادلا نظام مطلب ڈھلا پہ جائے تو ڈبل ڈھلے ہو جاندے۔ ایک کھول کے آکھو سبحان اللہ۔ حضرت نوح علیہ السلام آپ نے ایک دوران خطبہ ارشاد فرمایا کہ اللہ نے میری کشتی نو ڈبن نہیں دیتا، کنارے لگایا۔ کی لگایا؟ کنارے۔ سارے نبی خطبے دین دیا۔ حضرت موسیٰ علیہ السلام دی باری آئی تو آپ نے بھی خطبہ ارشاد فرمایا کہ اللہ نے من کلیم بنایا ہے اور بنی اسرائیل نو میری وجہ تو رب نے نجات عطا کیتی، فرعون نو ہلاک کیتا۔ اسی طرح حضرت عیسیٰ علیہ السلام آپ نے خطبہ ارشاد فرمایا کہ اللہ نے من مثل آدم پیدا کیتا ہے، جکن آدم علیہ السلام بغیر والدین تو آئے، عیسیٰ علیہ السلام بغیر باپ تو آئے۔ اے انبیاء خطبے دیں دے اور نال ہی حضرت عیسیٰ علیہ السلام نے کیا کہ اللہ نے من روح بنایا ہے۔ آپ نے اتھی گفتگو ارشاد فرمائی، حضور سن رہے تھے، آپ نے فرمایا کہ رب نے من اے بھی اے پاور دیتی ہے، میرا دل کرے میں ٹھوکر مارا تے مردے زندہ ہو جاتے۔ ابابِ بکار نبینیاں دی اکھاں تے ہاتھ رکھاں تے انہاں نوں بنائی مل جاندی۔ اے حضرت عیسیٰ علیہ السلام سارے نبیاں نے بحمداللہ اپنے خطبات دے دوران بڑی باکمال گفتگو ارشاد فرمائی۔ جدو واری آئی ہے نا میرے آقا دی، دوستان گرامی قدر، میرے آقا مصطفیٰ کریم نے پہلا ایک جملہ ارشاد فرمایا۔ حضور کہنے لگے تمام تعریفوں سے اللہ دیاں نے جنہیں من رحمت للعالمین کافت للناس بشیرم و نذیرہ بنایا۔ اتنی گل کر کے اگوں ہوں سرکار نے پتہ ذکر کنہ دا کیتا ہے؟ اپنے رنگ دے کالے بلال دا۔ حضور نے سیدنا صدیق اکبر دا ذکر، بلال حبشی دا ذکر، عثمان غنی دا ذکر، پوری امت دا ذکر سرکار نے ذکر اس طرح کیتا ہے۔ حضور نے فرمایا نبیو سن لو، میری امت ورگی کسی دی امت نہیں۔ اللہ نے میری امت نو ساریاں امتاں تو اعلیٰ بنایا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ احباب سی بکار شمع رسالت دے پروانوں، اے میرے آقا دے جملے نے۔ سرکار نے فرمایا کہ اللہ نے میری امت نو ساریاں امتاں تو، بولو بولو کچھ، ساریاں امتاں تو۔ ہن اوتھے او نبی بھی کھڑا سی چودھری یونس صاحب جس نبی دی قوم واسطے پانی ایک چشمہ جاری نہیں ہوا، 12 چشمے جاری ہوئے۔ وہ بھی مجوس سن جنہ دی قوم واسطے آسمانہ تو منو سلوہ ہے۔ حضرات وہ بھی سن جڑے اباب ذی بکار جنہ دی قوم، جنہ دے کلمہ پڑھن والے ارے کشتی تے بیٹھ کے کنارے لگے، بڑے بڑے شانہ والے، اور ان اباب ذی بکار انہاں دی موجودگی حضور پہ فرماندے نے میرے بلال ورگا کسے نہیں ملیا، میری امت ورگی کسے نو امت نہیں ملی۔ ایدہ مطلب ہے سرکار نے خدا دی قسم مجھے براق تے سوار ہوں تو پہلا بھی غلاماں نو یاد کیتا ہے تے 1.25 لاکھ نبیاں رسولہ پیغمبراں وچ بھی نوکراں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ اللہ اکبر کبیرہ۔ اس سے واسطے اسی ادب نالے کہنے ہونے ہیں سرکار دی سو سانو، سرکار بتھیرے لوکاں دے زمانے تے دلدار بتھیرے، سرکار دی سو سانو، سرکار بتھیرے۔ اللہ اکبر کبیرہ۔ چاند تارے ہی کیا دیکھتے رہ گئے، پڑھ لو
ایک باری سارے شامل ہو جاؤ حضور دے کمی تے وراسی بن کے آن والے ہو ایک باری سارے شامل ہو جاؤ ان کو تو سما دیکھتے رہ گئے وہ امامت کی شب وہ صفے انبیاء مقتدی مقتدا دیکھتے رہ گئے مقتدی مقتدا دیکھتے رہ گئے اللہ اکبر کبیرہ حضور نے فرمایا میری امت ساری امتاں میں چوالا ہے میرے غلام سارے غلاماں میں چوالا نے آج اسی اپنے وال غور کریے ساڑی پوزیشن کیے اسی زکاة دینے نو چٹی سمجھنے ہیں اسی 5 ٹائم دی نماز نو بوجھ سمجھنے ہیں اسی اپنے چہرے دی حضور دی سنت داڑھی مبارک رکھنے نو اپنے واسطے عیب سمجھنے ہیں اور تیری میری پوزیشن ہے بے بیوی دے آنکھیں لگ کے ماں نو تھکے دینے ہیں ارے دعویٰ میں محمد آنو کرا اب آبے جی وقار تیرا میرا کردار کتنا گھنونا ہے ارے تیرا میرا ماضی کتنا گھنونا ہے لیکن میں قربان جاما حسین دے نانے دی شان کریمی تو رحمت دو عالم نے ساڑے کردار والی ویکھیا اپنے پیار وال ویکھیا اوہ لوگوں غور کرو نا اب آبے جی وقار غور کرو اب آبے جی وقار کیڑا عمل سی جدی وجہ تو میرے نبی نے فرمایا میری امت ورگی کسی دی امت نہیں ساڑے عمال کس طرح دینے اے تو ساں ویکھیا ترکی دے شام دے اندر ارے 44,000 جنازے اٹھ گئے بچے یتیم ہو گئے بچیاں یتیم ہو گئیاں ارے پل دے اندر بڑیاں بڑیاں کوٹھیاں محلات گر گئے نے زمین بوس ہو گئے لیکن اس ارے مصیبت دے اندر اتھے چند کلمہ کو لوگوں نے کی کیتا ہے انہاں ظلم دی اخیر کی تھی انہاں لٹ مار شروع کر دی تھی ساڑا کھنونا کردارے انہاں ظالمانو حیاء نہیں آیا لاشاں دے ڈھیر پینے کدرے بچیاں دیا لاشاں میں کدرے بچیاں دیا لاشاں میں کدرے والدین دیا لاشاں میں لیکن انہاں ظالمان دے ارے دل اتنے سخت ہو گئے میرے نبی نال وفاواں کرن والے ہو انہاں نے لٹ مار دا سلسلہ شروع کر دیتا دوستانی گرامی قدر اے ساڑا ارے کھنونا کردارے حضرات قابل ندامت کرے کردار ساڑے ملک دے اندر تو ان پتہ بے نظیر انکم سپورٹ دے اندر ارے او لوگ جنہ کل وڈے وڈے پنگلے تے ارے 2-2 کروڑ دی گنڈی انہاں کی کیتا یتیمہ دے ارے مال تے کرے انہاں ارے غاسبانہ قبضہ کیتا بے نظیر انکم سپورٹ دے اندر بڑے بڑے آلاف شر حضرات کرپشن کر دے پکڑے گئے نے لوگوں میرے نبی نال وفاواں کرن والے ہو اج ساڈی پوزیشن کی ہے اے سامنے لکھیا ہوندا الراشی والمرتشی کلاہما فی النار رشوت لین والا رشوت دین والا دونوں جہنمی نے دفتران تے لکھیا ہوندا لیکن اندر کی ہو رہا ہوندا ارے کھلے عام کیا جاندہ جی اینا مال دیو گے تے تاں کم بنے گا لاکھ لعنت ایسے کرے ارے انسان دے جڑا کلمہ بھی میرے نبی دا پڑھدا ہوئے انہاں حیاء کرنا چاہیے میرے نبی دی حدیث دیاں اجتے تھجیاں نہ اڑاؤ اور میرے نبی نال وفاواں کرن والے ہو ارے شمع رسالو دے پروانو ویکھ لو کتنے سال ہو گئے نے اب آبے جی وقار ساڑی سپریم کورٹ ارے شریع بینچ نے فیصلہ دیتا سود حرام ہے لیکن ساڑیاں جتنیاں حکومت آئیاں انہوں نے سود دے خلاف ارے اپیل کی دیئے کروائی گئی ہے کدی کسے بینک دے ذریعے کدی کسے وکیل دے ذریعے کدی کسے صنعتکار دے ذریعے اسلامی جمہوریہ پاکستان ہوئے اور وطن دا نام او دا آغازی سلامت ہوئے ارے ملک دا نام پاکستان ہوئے پاک لوگاں دی جگہ ارے اس ملک دے اندر ارے سودی سسٹم ہوئے اب آبے جی وقار شمع رسال دے پروانو حالانکہ ساریاں نو پتہ سود لین والا ارے سود دین والا ارے سودی کاروبار کرن والا او دے نال اللہ دی بھی جانگے اللہ دے رسول دی بھی جانگے لیکن آج ویکھ لو کیڑی فیکٹری ہے کیڑا بزنس ہے جڑا اس نظام ہے ارے ربا تو محفوظ ہوئے اس سودی سسٹم نے سن تباہ و برباد کر کے رکھ دیتا ہے اللہ دی قسم چاہ کے آنا ماں اگر نجات تے نظام مصطفیٰ وچ نجات اگر کامیابی ہے آؤ دین نو ارے تخت لے کے آؤ اگر کامیاب ہونا
چاہنا اے لوگ حقیقی آزادی دا اعلان کر دینے حقیقی آزادی ہونا چر نہیں ملنی جدو تے میں قرآن و حدیث دا دامن نہیں پکڑنا اللہ اور دے رسول دے نقشے قدم تے نہیں چلنا میرے مسلمان بھائیو یہ جڑا واقعہ میرا آجے نا یہ دے اندر خدا دی قسم جے ایک مقام دے اے بھی منظر جدو میرے نبی نو دوزخ بکھائی گئی ہے میرے آقا نے ایک دردناک منظر ویکھیا ہے لوگاں دے بڑے بڑے پیٹ نے اندر ہور کوئی شے نہیں ابابے جی وقار سپ نے اندر ابابے جی وقار سپ ٹنگ مار دا ہے او جڑے ارے عذاب دے اندر نے او گردے نے پھر اٹھنے دی کوشش کر دینے اونا کل اٹھیا نہیں جاندہ اندر ہر پاسے سپ ٹنگ مار دینے میرے نبی نے فرمایا جبریل کون لوگ نے جڑے اتنی سخت تکلیف دے اندر حضرات اتنے عذاب دے اندر لوگوں واقعہ میراج صرف چسکے واسطے نہ سنیا کرو ارے میں نو تینو چاہی دا ہے ارے نور ہدایت حاصل کرنے واسطے داستان جدو میرے آقا نے اتنا فرمایا جبریل کون لے جبریل نے سونیا یہ وہ لوگ نے جڑے سود دا مال کھان دے لے جڑے سودی کاروبار کر دے لے سونیا انہاں اے تن بخایا گیا ہے جڑے سود دا مال کھان والے سودی کاروبار کرن والے انہاں نو جہنم دے اندر عذاب ہوئے گا اب آبے جی وقار شمع رسالو دے پروانو پھر میرے نبی نے کور منظر ویکھیا ارے مرد تے بیویاں نو کٹھا عذاب دیتا جا رہا ہے ارے مرد و خواتین ارے انہاں نو کٹھا عذاب دیتا جا رہا ہے میرے آقا نے فرمایا جبریل اے کی معاملہ ہے میرے آقا دی بارگاہ بھی جبریل نے سونیا یہ او ظالم کمینے مرد نے جڑے اپنی بیویاں نو چھوڑ کے حضرات اپنی اہلیہ نو چھوڑ کے خار مارم ارے عورتاں ول جاندے سن انہاں دیاں راتاں کلپاں دے اندر ضائع ہوندیاں سن ارے زنا دا شکار ابا بے وقار شمع رسالت دے پروانو میرے نبی نال وفاواں کرن والے ہو اج ویکھ لو ساڈی سوسائٹی دے اندر کی ہے کسے کمپنی نے شہرت لینی ہوئے تامی عورت دی تصویر دا سہارا کسے بینک نے ایڈورٹائزمنٹ کرنی ہوئے تامی عورت دی تصویر دا سہارا او غارت مند لوگو ارے پاکستان دے اندر نظام ہی بگڑ گیا ہے یہ دے اندر صرف حکمران شامل نہیں اسی خود شامل اب آبے جی وقار شمع رسالت دے پروانو ساڑیاں شادیاں دے موقعوں تے کی ہوندہ ہے او بندے جڑے 100 روپیہ مسجد نو نہیں دے سکتے لکھاں روپے کنجران تے لٹا دینے نے کنجریاں تے نچھاور کر دینے نے او لوگ جڑے کلمہ پڑھنے دے باوجود کسی یتیم دی مدد نہیں کر دے کسی بیوہ بچی دے جہیز دا نہیں سوچ دے ارے شادیاں دے اندر شراب چلوان دینے ارے کنجر تے کنجریاں تے گلوکار مگوائے جاندے نے لوگوں آرے بابا بگڑ گیا ہے پھر اسیہ میں حالات درست نہیں ارے اطمینان نہیں پریشانیاں ختم نہیں ہو رہی کام ایک نہ چنگا ہوئے تے پھر پریشانی کن ختم ہوئے گی میرے مسلمان بھائیو چکے ٹائم ہو گیا میں اتنا کہنا چاہنا میرے آقا نال پیار کرن والے ہو میں ہمیشہ تو میرے مزاج دا پتہ ہے میں ہر بندے نو اپنے آپ تو آلہ سمجھنا تسی سارے میرے تو علم وچ بھی آلہ ہو تقوی وچ بھی آلہ ہو پرہیزگاری وچ بھی آلہ ہو لیکن جڑے میری طرح غافل لوگ نے آج بابے جی وقار آج تسی غور و فکر کر لو ویکھ لو نا ساڑے ملک دے اندر سیلاب آیا ہے ارے کتنے جانور مر گئے کتنا نقصان ہویا ہے کتنے لوگ ارے اجل لکمہ اجل بنے اس تو بعد کے پی کے پولیس دے اندر ارے اس مسجد دے اندر 105 جوان شہید ہو گئے دہشتگر ظالم نے حملہ کیتا او جوان جامع شہادت نوش کر گئے ارے نالی ارے کوہاڑ دے اندر 52 طلباء پانی بھی ڈب کے موت دا جام بھی کے دنیا تو چلے گئے آئے رو جنازے اٹھ رہے نے لوگوں شمع رسالت دے پروان لو پھر کہ ارے ترکی تے شام دے اندر ویکھ لو اب آبے جی وقار اسے دوران کچھ عرصہ پہلا افغانستان دے اندر بھی بڑا شدید زلزلہ آیا حضرات بستیاں مٹ گئیاں اے میں افاتو بلیات دا ذکر کیوں پیا کرنا ماں اینا مصاب و علام دا ذکر کیوں پیا کرنا او دی بجائے وے سن غور کرنا چاہیے ہے کیا ساڑے رویے بھی کوئی تبدیلی آئی ہے کوئی نہیں آئی اب آبے جی
वकार ए चंद दिन पहला जिला झेलम चुटाला पिंड दा एक जवान उस बेईमारे बदनसीब इंसान ने अपनी मां दे गले ते छुरा चलाया। उस जालिम कमीने ने मां नूं ज़िबा कीता है। ए चंद दिन पहला साडे सरगोदा सुल्तानपुर बंगला इस पिंड दा अरे बाबे जी वकार एक बदनसीब इंसान उन्हें अपनी मां नूं कतल कीता। मेरे मुसलमान भाइयों, मेरे आका ने फरमाया, मुस्तफा करीम ने फरमाया, जदों बीवी दे आखे लग के कोई मां नूं थके देवेगा समझियो कयामत आ चली है। मेरे नबी ने फरमाया, जदों दोस्तां नूं तरजीह दी जाएगी, वालिदैन नूं पीछे रखा जाएगा, समझियो कयामत करीब आ गई है। जदों ज़कात नूं चट्टी असी हर बंदा मैं हुण पिंड दा नाम नहीं लेना, उस पिंड दे अंदर एक चौक विच अलम लगे है ताकि पर्दा भी रवे। मैं एक बंदे नूं पुछया, उस पिंड दे बंदियां नाल मेरी पिछले हफ्ते मुलाकात हुई, मैं क्या ए अलम लगे है, ए क्या इन्हां दा तल्लक अबाबे जी वकार फिका जाफरिया नाल? उन्हां क्या नहीं जी नहीं, ये सुन्नी ने। मैं क्या ए क्यों? उन्हां क्या जी जदों ज़ियाउल हक दा दौर आया उशर दा निज़ाम अरे जदों नाफज होया इन्हें उदू अरे कागज़ां विच लिखिया कि मेरा फिका जाफरिया नाल तल्लक है। साडे हालात ने उशर और ज़कात नो सी चड्डी समझने ओ गैरतमंद लोगो, फिर अरे मुसीबतां ते आउणियां ने, ज़हन च रखो। अल्लाह दी कसम है पता शक्लां क्यों नहीं बिगड़दियां? मेरे नबी ने खुद अर्ज कीता सी, मौला मेरे नौकरां दी शक्ल ना बिगाड़ी, मेरे गुलामां दी शक्ल ना बिगाड़ी। मेरे मुसलमान भाइयों, मेरे आका नाल वफावां करन वालियो, जिस ज़कात नूं तू ते मैं चट्टी समझने आ, कुरान पढ़। अरे कुरान दसदा तू ज़कात देगा, अल्लाह तेनू ओदा अजर बेहद बेहिसाब अता फरमाए। मेरी गुफ्तगू लंबी हो गई, इत्थों मैं बस क्लोज करन लगा वा। मेरे नबी नाल वफावां करन वाले हो, आम ते आम है जिहड़ी 5 टाइम दी नमाज फर्ज है। अबाबे जी वकार कदी गौरो फिक्र करया करो, मस्जिदां खाली हो गईयां, अज मस्जिदां भी नमाजी खत्म हो गए। अबाबे जी वकार अक्सर लोग लाहौरी पता की आंदे ने, साडा ते दिन 12 बजे सूरज चढ़दा है। ओए लोगो ये बदनसीबी है, मेरे नबी नाल वफावां करन वाले हो। शम्मे रसाल दे परवानो हजरत जबरील ने मेरे आका दी बारगाह विच अर्ज कीता सी, सोनिया ये दसो किस अमल नाल बंदे दे दर्जे वध जांदे ने? मेरे नबी ने फरमाया, जबरील जदों दुनिया सो जाए ते बंदा उठ के रब दी इबादत करे, बंदा उठ के अल्लाह की बारगाह भी सजदा करे, ओदे दर्जे बढ़न गया। बाबे जी वकार शम्मे रसालो दे परवानो, मैं इत्थे लाजमी अमल के मैं इत्थे इशारा करन लगा वा। ए इशारा बड़ा जरूरी है, बड़ा जरूरी। तवज्जो, असी दीन तो दूर हो गए, असी इस्लाम तो दूर हो गए, हुक्मरान होन या अवाम होवे, आवे दा आवा बिगड़ गया है। गैरतमंद लोगो, मेरी इस गल नूं किसी होर ज़ाविये विच ना लै जावे। अजे अज सऊदी अरब दे अंदर की होया, दिल खून दियां सुर होंदा है, उथे फहाशी दे क्लब खुल गए ने, उथे मामा बहना बेटियां ओए जिन्हां दे सर दा वाल कदी नंगा नहीं सी होया, हुण ड्रामा कर रही ने। अरे इन्हां इस्लामी मुल्कां दे अंदर जवान लड़के ते जवान लड़कियां नूं कट्ठा दौड़ाया जांदा। हो किदे गई तेरी गैरत? मेरे नबी नाल वफावां करन वाले हो, जदों कलमा नबी दा पढ़न वालियां ने जवान लड़कियां ते लड़कियां नूं कट्ठियां दौड़ाना है, पता नहीं हुण की आंदे ने, कोई नाम उन देंदे ने मैराथन रेस। हज़रात हालांकि ओए जिस रब दा तू बंदा है, उस रब ने ते आखिया दूजी नजर गैर मारन वाल उठा के ना वेखी। लोगों लेकिन जुल्म दी अखीर है। मेरे आका नाल प्यार करन वाले हो, अरे लोगो अज साडी पोजीशन है, तुहानूं पता है उन्हां दो सहाबां दा जिहड़े काफरा लड़की दी अगे बधे, काफरा लड़की ने मेरे नबी दे नौकरां नूं आखिया तुहाडे च अगे क्यों वधिया? वो मेरे आका दे गुलामां ने, काफरा लड़की जिस नबी ने तेरे सर ते इज्जत वाला कपड़ा टिकाया, उसे नबी ने साकू तेरे पर्दे दा पहरेदार, साकू तेरे पर्दे दा पहरेदार बनाया। ओए धियां वाले हो, औलाद वाले हो, ओए मामा ते बेटियां वाले हो। सहाबा उस काफरा लड़की नूं आंदे ने, असी अगे तां वधे आ
اے ہوا دا جھونکا تیرے سر دا دوپٹا نہ اتارے اسی کملی والے نال وعدہ کر کے ایسا سوڑیا مازاد کاجل والیا اسی اس بچی دے پردے وچ فرق نہیں آن دیاں گے اوے لوگو اے جے خیرت اے جے لیول ایمان دا اج کی پوزیشن ہے ساڈے معاشرے دے جوان حیا ختم ہو گیا دوستان گرامی قدر اج چوکاں وی کھڑے نے اباب جی وقار غیراں دیاں بہناں بیٹیاں نو نشانہ بنایا جا رہا ہے وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر ہم خار ہوئے تارک قرآن ہو کر ایتھے میں آخری اشارہ کرن لگا میں کسی تے ہٹ نہیں پیا کردا آوے دعویٰ بگڑ گیا میں ارادہ کیتا ہے میں کم از کم 6 مہینے انشاءاللہ کوشش کراں گا معاشرتی برائیاں انہاں تے میں گفتگو کراں چونکہ انہاں برائیاں نے سن تباہ و برباد کر کے رکھ دیتا ہے لوگوں جدو بیت المقدس فتح ہویا ہے اے جس مسجد اقصی دی میں گل کی دیئے فتح یہ پتہ کنج فتح ہویا ہے عیسائیاں نے خود دکھیا ہے مسلمانانو اساں توڑے نہ جنگ کوئی نہیں لڑنی اے تانوں چابیاں دینے ہیں لیکن پہلا شرط ہے سانو عمر وکھاؤ سانو عمر وکھاؤ او جڑا تہاڈا امیر ہے سانو او دی زیارت کرواؤ اباب جی وقار ہونا گیا سن عمر ابن خطاب بکھایا جائے چابیاں تہاڈے حوالے انہاں خود کیا اساں جنگ کوئی نہیں لڑنی اباب جی وقار حضرت ابو عبیدہ بن جرح آپ نے پیغام بھیجیا امیر المومنین ارے کافر ہتھیار سٹ گئے نے دیانے نے اساں عمر ابن خطاب نو ملنا او توجہ کرنا عمر ابن خطاب امیر المومنین ارے 5 لاکھ مربع میل دا بادشاہ جدو مدینے تو چلن لگے نے آپ اپنے نوکر جڑا نار سی نہ سنگی آپ انہاں نے بندے دوواں سواری ایک کے تے آپ نے نال طے کیتا اینا فاصلہ میں پیدل چلاں گا تو سواری دے سوار ہوئے گا ارے پھر میں سوار ہوں گا تو اگے پیدل چلے گا او سرگودا والے ہو اے ارے معاہدہ ہو گیا حالانکہ انہیں عرض کیتا کہ میں تواڈے ارے نوکر میں لگام پکڑ کے اگے چلاں گا حضرت عمر آندے نے نہیں فاروق اعظم آندے نے اے عدل تے نہیں نا جکن میں رب دا بندہ ایویں تم ہی رب دا بندہ ہے اوے لوگوں توجہ کرنا معاہدہ ہو گیا ہن ہویا کہ سفر جاری ہو گیا اینڈ پتہ کی ہویا ہے جس لے بیت المقدس فلسطین قریب آیا ہے ہن واری اس دی آ گئی جڑا نوکر نال سی او دی واری سوار ہونے دی آئی او امیر المومنین نو آندا حضور میں اپنی جڑے میری واری ہے میں قربان کرنا تہاڈی بارگاہ پیش کرنا وا یہ مناسب نہیں کہ میں سواری چواں تسی اگے لگام پکڑ کے چلو او لوگو توجہ کرنا اس لے عمر آندے نے نہیں عمر نے محمد دا کلمہ پڑھیا ہے عمر دے گلے وچ نبی دی غلامی دا پڑھا ہے او بندہ بول کے آندا حضور اے عیسائی کی آکھن گے آپ نے فرمایا چھوڑ عیسائیاں نو عمر کی نظر میں کوئی اور نہیں یا رب کی رضا ہے یا مستحق کی رضا بڑی مہربانی اباب جی وقار ہن ایتھے توجہ اے جذبات دی نظر نہ کرے اجے ہن منظر کیے قبلہ غلام سواری تے وے امیر المومنین پیدل پہ چل دے نے آپ دے ہاتھ بھی لگامے اوے فلسطین آ گیا غیر بھی پہ ویندے نے ابو عبیدہ بن جرح اسلام دا جرنل او بھی پہ ویندے نے ارے دنیا تڑپ اٹھی ہورا مچل گئیاں زمینی مخلوق نے ایک کیا دیکھیے کس شان سے امت کا امام آتا ہے آج کیے آج پاکستان دا وزیر اعظم جتھو لگنا ہوئے اتھے اتھے کئی ہزار بندے پریشان ارے رستے بلاک ہو جاندے نے مریض ایمبولینس وچ ارے فوت ہو جاندے نے وزیر اعظم آ رہا رستے روک دیتے جاندے نے اور میں کیا تو کیڑی وزارت عظمیٰ لے کے بیٹھے ہیں اگر مسلمانہ تی حکمرانی کرنی ہے انج کر جکن عمر ابن خطاب کر کے گئے نے حضرات دیکھیے کس شان سے امت کا امام آتا ہے دیکھیے کس شان سے امت کا امام آتا ہے اور غور کرو دل کردہ روح پرواز ہو جائے حضرات
अमीर उल मोमिनीन करे पैदल है, नौकर सवारी की पुष्ट पे सवार है। ईसाइयों में, यहूदियों में ये मंजर देखा, अब्दुल खैरू ने मंजर देखा तो फिर तड़प के किया, देखिए किस शान से उम्मत का इमाम आता है, देखिए किस शान से उम्मत का इमाम से उम्मत का इमाम आता है। खुद तो पैदल है, खुद तो पैदल है, सवारी पे गुलाम आता है। आशियो थाम लो दामने मुस्तफा ਇਹਦੇ ਵਿੱਚ ਨਿਜਾਤ ਹੈ, ਇਹਦੇ ਵਿੱਚ ਹੀ ਬੇੜਾ ਪਾਰ ਹੈ। ਅਬਾਬੇ ਦੀ ਵਕਾਰ ਤਰੇ ਅਰੇ ਤੇਰੇ ਦੁੱਖ ਹੱਲ ਹੋ ਜਾਣਗੇ। ਆਲਮ ਇਸਲਾਮ ਨੂੰ ਚਾਹੀਦਾ ਮਗਰਬ ਵੱਲ ਨਾ ਵੇਖੇ, ਅਮਰੀਕਾ ਵੱਲ ਨਾ ਵੇਖੇ, ਵੇਖੇ ਤੇ ਜਾਂ ਕੁਰਾਨ ਵੱਲ ਜਾਂ ਨਬੀ ਦੇ ਫਰਮਾਨ ਵੱਲ ਵੇਖੇ। ਇੱਕ ਵਾਰੀ ਮੁਹੱਬਤ ਨਾ ਪੜੋ, देखिए किस शान से उम्मत का इमाम आता है। हाय हाय खुद तो पैदल है, खुद तो पैदल है, सवारी पे गुलाम आता है। बस तकरीर मेरी खत्म। जिसले बैतुल मुकद्दस करीब आया, अल्लाह दी कसम जे हजरत अबू उबैदा दी नजर पई ते आपने वेख्या अमीरुल मोमिनीन दे लिबास ते पाबंद लगे ने, टाकियां लगियां ने। हजरत अबू उबैदा अरे बैतुल मुकद्दस तो बाहर आए ने, थोड़ा जना फासले ते दौड़ के गए ने। आपदे हाथ भी अरे बड़ा आला लिबास सी जेड़े बादशाह पहनदे सन। हजरत अबू उबैदा ने अमीरुल मोमिनीन दी सवारी रोकी। अबू उबैदा बिन जरा अमीरुल मोमिनीन नु आंदे ने, अगे ईसाई ने, गैर मुस्लिम ने, तुसी अमीरुल मोमिनीन हो, तुहाडे कपड़ियां ते पैबंद ते टाकियां लगियां ने, ऐस लिबास भी जाओगे उन्हां ते असर की होवेगा। हुजूर ऐ लौना लिबास अरे चेंज करो। अल्लाह दी कसम है हजरत फारूक आजम ने वो लिबास पता की कीता है, आपने अबू उबैदा वाल इंज लहरा के ना फेंक के फरमाया, ओए अबू उबैदा इज्जत इन्हां कपड़ियां विच नहीं, इज्जत मुहम्मद दी नौकरी विच। नारे तकबीर, अल्लाह अकबर कबीरा। टाइम बहुत ज्यादा हो गया है, 2:20 हो गए। दुआ करो अल्लाह ताला सन अमल दी तौफीक ता फरमाए। हजरत उमर पाक आंदे ने इज्जत हुजूर दी गुलामी विच, इज्जत हुजूर दी नौकरी विच है। सरकार आपने फरमाया कि इज्जत इस्लाम नाल वफा करने विच है। हाय हाय आप सोच सकते हैं 25 लाख मुरब्बा मील का बादशाह, इससे भी ज्यादा। अरे बैतुल मुकद्दस की फतह के मौके पर जहां मेरा नबी दूल्हा बन के गए, अरे उस मौके पर इतनी बड़ी शख्सियत तो लिबास पे बंद लगा, इसी पोजीशन में आप पहुंचे। और अगे जाके पता की कीता, ईमान ना बगैर तकिए तो ना हजरत उमर जमीन ते लेट गए। ईमान बड़ी सवाद वाली गल, सौ गए मतलब बड़ी ना आप खूब नींद। वो जेड़े ईसाई सन ना उन्हें वेख्या, उन्हें के हजरत उमर रजी अल्लाह तआला क्या साड़ियां बादशाहां ते महल्लां विच नींद नहीं। हाय हाय एक ही राज है, तुहाडा ना तकिया ओपन ना कोई बॉडीगार्ड। रब्बे काबा की कसम हजरत उमर ने उनसे कहा, जब से नबी की गुलामी का पटा गले में डाला है कभी गम करीब आए। लब्बैक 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 या रसूल अल्लाह, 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 लब्बैक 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 या रसूल अल्लाह। ताजदारे खत्म नबूवत अल्लाह अल्लाह उन्हें माना उन्हें जाना, न रखा गैर से काम। बहुत लंबी तकरीर हो गई। ये ते मामलात बाद दे अंदर ने ना, जदों अबू जाल नूं किसे जाके दसिया जड़ा सर लैण गए वो सर दे बैठा, कि ओ
اسی ٹائم ابو جہل آندا ہے اگر عمر نے محمد دا کلمہ پڑھ لیا پھر دنیا تو ادھا کفر ختم ہو گیا. اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے. خصوصی دعا کرو جڑے ساڈے حکمران نے, اللہ انہاں دے دل نرم کرے. آکھو آمین. اگو اسی بھی اپنے آپ وچ چینجنگ لیاون دی کوشش نہیں کردے. مالک سن ساریاں نو اپنی فکر, اپنا نظریہ, اپنی سوچ اس نو وطن اور اسلام اور دین نال اللہ تعالیٰ سن اٹیچ کرنے دی توفیق. جی انہیں جنہیں بڑی تقریر ہوگی. اگے دو نہیں, بہت لمبا خطاب ہو گیا, وہ میں صدقے جاؤں 2 بھی ہو گئے. رات محفل بھی ہے, تسی راتی, میں راتی انشاءاللہ خطاب کرنا ہے. 1 گھنٹہ 20 منٹ ہون خطاب ہویا ہے تے راتی ٹھیک نہیں صحیح فرما رہے ہیں. تواڈی سارے دی محبت ہے. میں تو تانوں پتہ ہے میرے مزاج دا تانوں پتہ ہے جتنا ٹائم لائی دا جمعے تے صرف میرے دل چ یہ ہوندا ہے بڑی دور تو دوست ہوندے ہیں لوگ نہ دکھی واپس نہ جان بیٹھی دوروں آیا تے روحانی کفیت جڑی وہ نہیں بدلی ہے. تہاڈا پیار ہے. میں ہر جمعے تقریباً اننا میرا خطاب ہوندا ہے تے اننا کہہ کے 1 منٹ اور میں لا دینا تہاڈے پیار واسطے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بات کر لینے ایک اور آکھو سبحان اللہ, پھر آکھو سبحان اللہ. اس انگریز نے لکھے ہے, تساں پڑھیا کہیں اسی صرف پڑھنے توجہ نہیں کرتے. انگریزاں بھی لکھے ہے اگر ایک اور عمر دنیا تے آ جائے پوری دنیا تے اسلام غالب ہو جائے. ویسے کدی سوچیا جی جنہ دا نوکر ایڈا پاورفل ہے اس آقا دا مقام کی ہوئے گا. ہر برائی کو دیا دیس نکالا جس نے, ہر برائی کو دیا دیس نکالا جس نے, ڈگمگاتے ہوئے انسان کو سنبھالا جس نے. بکریاں چرانے دا پتہ کوئی نہیں, خدا دی قسم جو عمر خود آنے نے میرے کل بکریاں قابو نہیں سنونیاں. کوئی سجے نکل جاندی سی, کوئی کھبے نکل جاندی سی, میرا باپ مینو ماردا سی. بڑا نالائق ہے. عمر آندے نے اج جڑی دنیا تے شہنشاہی پیا کرنا اے زہرا دے بابا دا صدقہ. ڈگمگاتے ہوئے انسان کو سنبھالا جس نے, ڈگمگاتے ہوئے انسان کو سنبھالا جس نے, آدمیت کو نئی طرز پہ ڈالا. چھیڑ دیندے ہو جکن عمران خان قوم پھر آپ ہی تو چپ ہو جاتے ہوں تو سمجھ آئی. نعرہ ہے کمانا صاحب انج نہیں کر دے اینڈ تے چھیڑ ہی دیندے جکن عمران خان قوم نو چھیڑ دے. آپ ہی پرسکون زمان پارچ ماشاءاللہ پلستر لگے ہیں 6 سال اندھی لگ جانا. نعرہ حیدری. ہاں پڑھ لو کو ساتھ بھی دیا کرو. ہر برائی کو دیا دیس نکالا جس نے, ڈگمگاتے ہوئے انسان کو سنبھالا جس نے, آدمیت کو نئی طرز پہ ڈالا جس نے. اوہ سرگودا والے ہو یہی عمر ہے. اللہ دی قسم جے ایسی عمر نے ہجرت دے موقع تے پتہ کی کیتا, کعبے دا طواف کر کے ہاتھ تلوار بھی پھد کے مکے دیاں کافراں نو آکھیا ہے
عمر ہجرت کرن لگا اوے مکے دے کافرو جنہیں اپنے بچیاں نو یتیم کروانا آج مقابلے دے اندر آئے جناب عمر نے فرمایا جنہیں اپنی بیوی نو بیوہ کرانا ہے آج مقابلے دے اندر عمر آنے نے آج جیڑا آئے گا بچ کے نہیں جائے گا غیرت مند لوگو حضرت عمر نال ہی پتہ کیا نے ہن لک لک کے اللہ اللہ نہیں ہونی ہن کعبے دے سین وچ رب دی تسبیح بیان ہونی اللہ اکبر کبیرہ آدمیت کو نہیں پادو کڑ کے کوئی لہرا کے ہن ساؤنڈ بھی سیٹ ہو میں صدقے جاواں آدمیت کو نئی طرز پہ ڈالا جس نے اس انسان کو محبوب خدا کہتے ہیں سنتے ہیں نام تو صلی اللہ کہتے ہیں سنتے ہیں نام تو صلی اللہ کہتے ہیں سنتے ہیں نام تو صلی اللہ کہتے ہیں اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے ایک گل ذہن چ رکھنی ہے مصر دا گورنر سی او دے پتر نے ایک قبطی نو مکہ ماریا گورنر دے پتر نے ایک عام بندہ غریب بندہ معاشرے دا ان ماریا مکہ او قبطی مصر تو چلیا مدینہ شریف آئے حضرت عمر دی بارگاہ انہیں کیا حضور اوڑا گورنر دا مصر ہے ہاں جی عمر ابن عاص انہیں دے بیٹے نے میرے مکہ مارے ہے میری بڑی اس انسلٹ کی تھی حضرت عمر نے گورنر نے بلا لیا طلب کر لیا مصر او دے پتر نے بلا لیا مجمع عام آپ نے پھر اس جڑا عام بندہ سی نا معاشرے دا عام تو مطلب ہے عام شہری یہ مسلمان تے سی او دی امیت سی لیکن او دے کول کوئی وزارت نہیں سی کوئی عہدہ نہیں سی ان آپ نے درہ تا کیتا تے اینج گورنر مصر سامنے تے او دے پتر نو آپ نے فرمایا کھڑا ہو جاؤ وہ کھڑا ہو جاؤ آپ نے ان فرمایا ہن سارے مجمع دے سامنے ان 10 کوڑے مار یہ ہے عدل و انصاف حضرات وہ فاروق اعظم عمر ایسے ہی نہیں بنا رب کعبہ کی قسم ہمارے ملک کے تمام مسائل کی اصل وجہ عدل و انصاف اٹھ گیا آج بھی ہمارے وطن کے اندر عدل و انصاف کا نظام ارے درست ہو جائے سارے مسائل حل ہو جائیں گے جنابی عمر آپ نے دنیا کو بتا دیا رب کعبہ کی قسم عمر نے دسیا ہے جیڑا مقام گورنر دے پتر دا ہے وہی مقام معاشرے دے ایک عام بندے اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعواہم ان الحمدللہ